نہ آئی جس ویلے سامنے بھی آ گئی آئی. بڑی گل کی 17ویں جز وچ مولانا فرمائندے ہیں گفت لیلا را خلیفہ کا توئی کز تو مجنو شد پریشان نو غوی. خلیفہ نے دیوان پڑھیا مجنو دا امر القیس دا شعر پڑھے تے دل کیتا میں اس محبوب لیلا نو تو ویکھا جس نے اے آتش عشق لا دیتی ہے مجنو دے دل وچ کہ ہن اے دیوان نکلتا پیا اندے ہوٹھاں تو کہ آندا ہے اطوف علی جدار دیار لیلا اقبل دل جدار او دل جدار وما حب الدیار شغفنا قلبی ولکن حب من سکن الدیار. کہ لیلا دے گھر سامنے گزرنا شہر دے وچوں کدی لیلا دے گھر دی اس دیوار نو چومنا کدی اس دیوار نو چومنا. تو کی سمجھے ہے کہ اے مٹی تے گارے دی بنی ہوئی دیواراں نال انہاں نوں محبت ہو گئی ہے او انہاں تو چومدا پیا اس دے وجہ تو جڑی وچ بیٹھی ہے. دل کیتا اس حسن لازوال نو ویکھا اس ادائے بے مثال نو ویکھا اس محبوب نو ویکھا جس نے مجنو دا اے حال کر دیتا. لیلا نو بلایا. جس ویلے لیلا سامنے آگے کھڑی ہو گئی نا تو متحیر ہو گیا حیرت دے سمندر ہی ڈوب گیا. تھوڑی دیر بعد سر چیندا ہے خلیفہ تے آندا ہے او توں اے لیلا او لیلا توں اے جی بھائی تو مجنو ایڈا پاگل ہو گیا تو تے ایویں جئی ہے تیرے چ کی ہے. او مولانا فرمائندے پے از دیگر خوباں تو افزوں نیستی گفت خامش چوں تو مجنو نیستی. کیا لیلا میں تو بڑے بڑے محبوب ویکھے بڑے بڑے دل ربا ویکھے بڑے بڑے خوش روح چہرے والے معشوق ویکھے تیرے چ ہے کی کہ مجنو تیرے تے پاگل ہویا تیرے تے مینوں کوئی چیز نظر نہیں آندی جی دنیا کول بہتر ہے. اس ویلے لیلا نے آکھیا اوے چپ کر جا ایک لفظ نہ آکھیں کیوں کیونکہ تو مجنو نہیں تیرا حق ہی نہیں لیلا نو ویکھن دا. دیدائے مجنو اگر تو بودی تو ہر دو عالم بے خطر بودی تو کہ اگر تیرے کو مجنو دی اکھ ہوندی تو دو عالم دا حسن فی قلب واحد کر دیتا جاندا فی جسم واحد کر دیتا جاندا. ایک عورت دے وچ دو عالم دا حسن اگر سما بھی دیتا جاندا تو پھر بھی لیلا نو ویکھیا اس حسین نو نہ ویکھے تیری اکھ ہی نہیں ہو. باخودی تو لیک مجنو بے خودست در طریقے عشق بیداری بدست. لیلا کہنے لگی خلیفہ نو خلیفہ تو با خود ہے مجنو بے خود ہے تیری خودی زندہ ہے مجنو اپنی خودی تو گزر گیا. تیرے وچ منو تو دا فرق موجود ہے تیرے وچ او اکھ ہے جیڑی مینوں ویندی ہے تے مینوں انتی تے تینوں آنا بنیندی ہے تیری میں جیندی ہے. جب تک اے منو تو دا فرق نہ مٹے سے لیلا حقیقی دا دیدار ممکن نہیں. جب تک